زندگی دائی کوئی معیار ہونا چاہیے زندگی دائی کوئی معیار ہونا چاہیے زندگی دائی کوئی معیار ہونا چاہیے رب تے رسول نال پیار ہونا چاہیے رب تے رسول نال پیار ہونا چاہیے رب تے رسول نال پیار ہونا چاہیے اے سانو یار غار نے دسیا اے دوستو اے سانو یار غار نے دسیا اے دوستو کہ سب کچھ سونے تو نثار ہونا چاہیے سب کچھ سونے تو نثار ہونا چاہیے حضرت صدیق دے دل دی تمنا سی حضرت صدیق دے دل دی تمنا سی کہ یار نال یار دا مزار ہونا چاہیے یار نال یار دا مزار ہونا چاہیے رب تے رسول نال پیار ہونا چاہیے ساڈے اوتے ہو جان اللہ ساڈے اوتے ہو جان اللہ جیوندے جیوندے سونے دا دیدار ہونا چاہیے جیوندے جیوندے سونے دا دیدار ہونا چاہیے اور یاد کرو جڑے ویلے اپنے علماء آقا یاد کرو جڑے ویلے اپنے علماء ساڈا بھی علماء چ شمار ہونا چاہیے ساڈا بھی علماء چ شمار ہونا چاہیے لباں تے نیازی جدوں ساہون آخری لباں تے نیازی جدوں ساہون آخری او سویلے آقا دا دیدار ہونا چاہیے او سویلے آقا دا دیدار